سوہنا اے، اتنا سوہنا اے کہ چن وی اس بندے توں شرمیندا اے۔ تے اس بندے تے میں دوہڑا لکھیا اے۔ تے دوہڑا میں کوئی مجمع چ کھلو کے نہیں گمدا کھلا، اے میں خاص یوٹیوب تے پاون کانے دوہڑا گاؤں۔ اس گل تے توجہ کرنی اے تے انشاءاللہ دوہڑے دی چس آسی۔ دوہڑا اگر تسی سمجھ جاسو تاں میرے دوہڑا آکھن دا سواد پورا ہو جاسی۔ تیری گلھاں نال جھمکا سونے دا، خوش قسمت اے نت کھہ لیندا اے۔ کدی زلفاں وچ، کدی مکھڑے تے، جتھے دل آوس اتھے رہ لیندا اے۔ اور ساڈی جرات توں باہر اے تل کاوش، جد اتلے ہونٹ تے کھہ لیندا اے۔ تصویر جناب دی مکھڑے دی، اے شیشہ ای اے جیہڑا سہہ لیندا اے۔ تے ہک ہور دوہڑا اے کہ چلو بھل تاں بھاویں گیا اے، لیکن ساڈے دوہڑے تاں سندا ہوسی۔ اس دوہڑے تے وی توجہ کرنی اے، انشاءاللہ سواد آسی دوہڑے دا۔ تے چینل نوں سبسکرائب اور لائک ضرور کرنا۔ کہ پھل گلاباں دے چندا ہوسی، چاہ پیالی چ پندا ہوسی۔ بھل تاں کاوش او واقعی گیا، میرے دوہڑے تاں سندا ہوسی۔ بسم اللہ۔ اگلے دوہڑے تے توجہ کرنی اے کہ بیلی اگر نسلی ہوون تاں بیلی بھراواں توں ودھ کے ہوندے۔ نسلی بیلی ہووے تاں دنیا چ کسے چیز دی لوڑ نہیں۔ جیہڑا اوکھ وچ بیلی دے نال کھلووے۔ اج کل ان سارے بیلی بس ناں دے۔ جدوں کوئی تھوڑی جیہی لوڑ پئی اے بیلی دی، او ہتھ کلھے کر کے وکھان پئی نہ سجنا پر ہو۔ اس کر کے بیلی نسلی ہوون تاں مگروں نسلاں کج جاندے۔ بیلی دلال ہوون تاں بیلیاں نوں مروا وی کتیندے۔ اس دوہڑے تے وی توجہ کرنی اے۔ او آہدا اے کہ بیلی خواب ہوندن تنہائیاں دے، بیلی خواب ہوندن تنہائیاں دے، بیلی راتاں دی نورین ہوندن۔ بیلی خواب ہوندن تنہائیاں دے، بیلی راتاں دی نورین ہوندن۔ بیلی طاقت ہوندن بازوآں کان۔ بیلی طاقت ہوندن بازوآں کان۔ بیلی پیراں کان زمین ہوندن۔ باقی اے ازمایا زندگی وچ، رُسے سانگیاں دی توہین ہوندن۔ اوہ کاوش راہ تنہا جاندن جیہڑے مجمعیاں دے شوقین ہوندن۔ اوہ کاوش راہ تنہا جاندن جیہڑے مجمعیاں دے شوقین ہوندن۔ کہ اوہ بندہ تنہا راہ جاندا جیہڑا مجمعیاں دا شوقین ہوندا۔